اللہ ماپیاں دیاں دے پوچھو نہ بولو جیڑے دکھی نے دیاں دے دکھ نہ دکھاوے اللہ ماپیاں دیاں دے پوچھو نہ بولو جیڑے دکھی نے دیاں دے ماپیاں در پیر رکھن ہنجو نے بہندیاں تیاں کار ماپیاں دے امانت تجھے ہوندیاں ماپیاں دکھ آوے بوگ بوگ روندیاں رحمت سمجھ کے بیٹی ماپے نے پال دے عزت تو کیر نالے رکھ دے سنبھال کے ایک دن بابل دا اے بیٹیاں تیرے ہوئے تے امانت نے چڑکانا دیا کر او بابے او تو تو بعد بدانی پرانے دلیزاں چڑھن دینا کہ نہیں دینا ایک دن بابل دا کار چھاڑ جاندیاں دیاں گار ماپیاں دے امانت تجھے ہوندیاں اللہ فرماتے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ کو دعائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے موضوع عرض کیتا ہے رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم تین باتاں تواڈے سامنے عرض کیتیاں نے ایک نبی پاک نماز